الحمد لله رب العالمين والعاقبة للمتقين الصلاة والسلام على قائد المر المحجلين وآله الطيبين الطاهرين وأصحابه أجمعين أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم يا أيها الذين آمنوا توبوا إلى الله توبة نصوحا قال الله تبارك وتعالى في شأن حبيبه مخبرا وآمرا إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما سب آوازیں بلند پڑھیے گا الصلاة والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلى آلك وصحابك يا سيدي يا حبيب الله الصلاة والسلام عليك يا سيدي يا رحمة للعالمين وعلى آلك وصحابك يا سيدي يا محمد رسول الله اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہ کونین سرور انبیاء تاجدار انبیاء حبیب کبریاء شفیع روز جزا والی دو جہاں سرور کائنات بزم کائنات مستر کائنات جان کائنات وجہ کائنات باعث تخلیق کے کائنات شفیع معظم تاجدار بطحہ جناب احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم تو بعد تمام عزیز القدر گرامی قدر زی حضرات السلام علیکم ورحمت اللہ وبرکاتہ قرآن مجید فرقان حمید دی آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے ارشاد فرمایا کہ یا ایہا الذین آمنوا توبوا الی اللہ پنجابی دا سادہ جی ترجمہ پروردگار نے فرمایا کہ اے ایمان والیو اتنا حسین خطاب ہے اتنا پیارا لقب ہے کہ اللہ نے پچھلے امتاد نبیان نو جدو بھی بولانا ہوندا سی اللہ ایمان والے کہہ کے پکار دا سی
اس خطاب اس لقب دے نال اللہ رب العزت نے محمد دے غلاماں نو محمد دے صدقے ایمان والے کہہ کے پکارے، فرمایا کہ یا ایھا الذین آمنو، اے ایمان والو۔ گرامی قدر حضرات، مجدد ملت شاہ احمد رضا خان بریلوی رحمت اللہ کی تعالی علی، آپ دے والد محترم حضرت نے مولانا نقیلی خان رحمت اللہ کی تعالی علی، آپ فرماندے نے کہ جدو محشر دا میدان ہوئے گا تے ساریاں امتاں اللہ دی بارگاہ دے وچ پیش ہون گیاں، اور اللہ نے محمد صدقے محمد دی امت نو جڑا خطاب اور لقب عطا فرمایا کہ اے ایمان والیو، اللہ پاک فرمائے گا کہ اے محشر دے میدان وچ ہر امت نو انہاں دے نبیاں دے نام دے نال پکاریا جائے گا۔ اللہ فرمائے گا کہ یا امت آدم، یا امت نوح، اللہ فرمائے گا کہ آؤ آ کے حساب کتاب دیو، یا امت ابراہیم آؤ آ کے حساب کتاب دیو، یا امت اسماعیل آؤ آ کے حساب کتاب دیو، یا امت ادریس آؤ آ کے حساب کتاب دیو، یا امت یحییٰ آؤ آ کے حساب کتاب دیو، یا امت داؤد آؤ آ کے حساب کتاب دیو، یا امت عیسیٰ، اللہ فرمائے گا کہ آؤ آ کے سارے حساب کتاب دیو۔ جدو آئے گی تیری تے میری باری، اللہ اے نہیں فرمائے گا کہ یا امت محمد، بلکہ اللہ معاشر دے میدان وچ فرمائے گا کہ یا اولیاء، اے میرے یارو آ کے حساب کتاب دیو۔ گرامی قدر حضرات، ایمانداری دے نال دسیا جے بابا سید منیر حسین شاہ گولانی رحمت اللہ کی تعالی علی دی نگری دے وچ وسن والیو کہ جیڑا ہووے یار او دے نال حساب کادے کرنے ہوندے نے، جیڑا ہوندا ہے یار او دے نال حساب کادا کرنا ہوندا ہے۔ اللہ نے محمد دے صدقے محمد دے غلاماں نو دنیا دے وچ بھی اس لقب نال اللہ نے ایک حسین خطاب ارشاد فرمایا، اور محشر دے میدان وچ بھی اللہ اس خطاب دے نال، اس لقب دے نال پکارے گا۔ تو پروردگار نے فرمایا کہ یا ایھا الذین آمنوا توبوا الی اللہ، فرمایا کہ اے ایمان والیو اللہ دی طرف توبہ کر جاؤ۔ عرض کی تھی یا اللہ توبہ کیویں دی کرنی ہے، اے توبہ دا معنی کی ہے؟ امام کشیری رحمت اللہ کی تعالی علی فرماندے نے کہ توبہ دا معنی اے وے کہ لوٹ جانا، پلٹ جانا، واپس چلے جانا، رجوع کرنا، اپنے مالک وال واپس چلے جانا۔ اللہ نے فرمایا کہ ایک بار توبہ کر لویں۔ عرض کی تھی یا اللہ توبہ کنج دی کرنی ہے؟ فرمایا کہ اے شیطان دے آنکھیں لگ کے ٹر جان والیا، دور ٹر جان والیا، ایک بار آ جاویں۔ فرمایا کہ توبو الاللہ توبتن نصوحا، فرمایا کہ پھر انج دی توبہ کر جا، انج دی توبہ کر جا جے ایک بار آ جاویں تا مڑ شیطان دے آنکھیں نہ جاویں، مڑ شیطان دے آنکھیں لگ کے نہ جاویں۔ مینوں انج دی ٹھنڈی سبحان اللہ درکار نہیں، بلکہ تسی اچھی جی سبحان اللہ بولو، اور اچھا بولو ذرا سبحان اللہ، شاید کہ کسی کے دل میں اتر جائے میری بات، اتھے میرا بھی توہاڈا بھی مقصد پورا ہو جائے۔ تو گرامی قدر حضرات، اللہ پاک دی بارگاہ دے اندر دعائے کہ امام حسین دی کربلا دی دوپہر دا صدقہ اللہ پاک ساڈی اس دوپہر نو بھی اپنی بارگاہ چ قبول فرمائے، اور آقا علیہ الصلوۃ والسلام دی شفاعت کبریٰ نصیب فرمائے۔ سبحان اللہ، انج دی بولو کہ تہاڈی آواز مدینے دیاں گلیاں تک چلی جاوے۔ اللہ فرمایا کہ شیطان دے آنکھیں لگ کے دور ٹر جان والیا، ایک بار آ جاویں مڑ شیطان دے آنکھیں لگ کے نہ جاویں۔ گرامی قدر حضرات، توبہ اللہ نو اتنی پسند ہے، اللہ فرماندا ہے کہ جے کوئی گناہگار توبہ کرے میں او دے گناہ معاف فرما دینا، جے نیکوکار توبہ کرے تا او دے درجات بلند فرما دینا۔ اے اللہ نو توبہ اتنی پسند ہے۔ گرامی قدر حضرات، اے اکڑنا شیطان دی عادت ہے، انسان دی نہیں۔ اے شیطان اکڑیا، ابلیس بن گیا، شیطان بن گیا، جبریل جھک گیا تے جبریل بن گیا۔ اے جبریل نے دسیا کہ جڑا اللہ نبی دے اگے جھک جائے او جبریل بندا ہے، جڑا اکڑ جاوے او شیطان تے ابلیس بندا ہے، جڑا جھک جاوے
وہ جبریل بندائے اللہ نے فرمایا کہ اے ایمان والے توبہ کر جاؤ توبہ کر جاؤ انج دی توبہ کر جاؤ جی ایک بار توبہ کر لو تو مڑ گناہ وال نہ جایا جے شیطان دے آنکھیں لگ کے گناہ نہ کریا جے گرامی قدر حضرات توبہ اللہ دے نبی بھی دعاواں کر دے گئے اللہ کو لو معافیاں منگ دے گئے حضرت آدم علیہ السلام امام ابن کثیر رحمت اللہ کی تعالی علیہ فرماندے نے کہ اللہ دے نبی حضرت آدم علیہ السلام جدو دنیا تے تشریف لے کے آئے نا تے آپ دی 1000 سال عمر مبارک ہے 1000 سال عمر مبارک دے اندر آپ نے کدے زمین تو آسمان والا نہیں ویکھیا ایک دن اولاد نے پوچھا کہ بابا تسی آسمان والا نہیں ویکھ دے تے آپ دی آنکھیاں دے اندر اتھرو آگئے تے رو کے فرمان لگے کہ کتائی کر لئی کیتی نہیں او بھی آپ کرائیے تے میں آسمان والا نہیں ویکھدا کہ مینوں او دے کولو حیا ہوندی ہے حیا ہوندی ہے آدم ایک کتاہی کرن تے رب وال نہیں ویکھ دے آسمان وال نہیں ویکھ دے کہ مینوں او دے کولو حیا ہوندی ہے تے آدم دا پتر ساری زندگی گناہ کرے انہوں کدے رب کولو حیا آئی نہیں ساری زندگی گناہاں وچ لتھڑیا رہے انہوں کدے رب کولو حیا آئی نہیں آؤ آدم دا تے آدم دی اولاد دا طریقہ کیے کیویں نبی اللہ دی بارگاہ چ دعاواں کر دے گئے تے کیویں معافیاں منگ دے گئے میں پڑھا قرآن جو چاہے سبحان اللہ بولو سارے تو اڈی بھئی سبحان اللہ نے دسنی ہے کہ تسی تقریر کنج دی سننی ہونج دی اپا شروع کر لواں گے اچھا جے بولو ذرا سبحان اللہ اللہ کریم نے ارشاد فرمایا ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرین پروردگار نے ارشاد فرمایا اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے عرض کی تھی ربنا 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 عرض کرتے نہیں ہے میرے پلن والے ربا میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہوا ظلمنا انفسنا میں اپنی جان تے ظلم کر بیٹھا ہوا کتائی کر بیٹھا ہوا عرض کرتے نہیں یا اللہ مینوں معافیاں دے دے مینوں معافیاں دے دے عرض کی تھی یا اللہ جے تم معافی نہ دیتی وَإِن لَّمْ تَغْفِرْ لَنَا وَتَرْحَمْنَا لَنَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ عرض کرتے نہیں یا اللہ جے تم معافی نہ دیتی میں گھاٹے والے چوں ہو جاواں گا خسارے والے چوں ہو جاواں گا اللہ دے نبی حضرت آدم علیہ السلام دنے بھی روندے نے تے رات بھی روندے نہیں دنے بھی روندے نے تے رات بھی روندے نہیں اللہ دی بارگاہ دے اندر رو رو کے دعاواں کردے نہیں آدم دے اتھرواں دے نال جنگل وچ پانی دا نالا ٹر پیا اے جنگل دے پرندے آدم دے اتھرو پی کے کہندے نے واہ واہ بڑا میٹھا پانی ہے آدم علیہ السلام دیاں چیخاں نکل گئیاں آسمان ول ویکھ کے عرض کردے نے یا اللہ ہن تے معافیاں دے دے ہن تے جنگل دے جانور بھی مذاق کر دے نہیں اللہ نے فرمایا کہ آدم جنگل دے جانور مذاق نہیں کر دے جڑا میرے یاد وچ روندا ہے میں او دے اتھرو ہی میٹھے کر دینا فرمایا کہ جنگل دے جانور مذاق نہیں کر دے جڑا میری یاد وچ روندا ہے فرمایا کہ میں او دے اتھرو ہی میٹھے کر دینا وا اتھرو ہی میٹھے کر دینا وا اللہ دے نبی حضرت یحییٰ علیہ السلام اینا روندے کہ آپ دے اتھرواں دے نال اے چہرے تے نشان پہ گئے اتھرواں دے نشان پہ گئے اللہ دے نبی حضرت شعیب علیہ السلام نے اینا رونا ایک دن اللہ دی آواز آئی کہ تو میرا نبی ہے تے رونا کیوں ہے عرض کہتی یا اللہ مینوں تیری یاد ہی آئی جاندی ہے تے مینوں رونا ہی آئی جاندا ہے میں تیری یاد وچ ہی روئی جانا اللہ نے فرمایا کہ رونا چپ کر جا جے جنت دی لوڑ ہے تے اسا جنت دے دینے عرض کیتی یا اللہ مینوں تے جنت دی لوڑ رہی میں تیرا نبی ہاں جنت تے انہاں دی غلام ہے جڑے میرے غلام ہون گے اللہ فرمایا کہ پھر دوزخ تو ڈر لگدا ہے عرض کیتی یا اللہ میں کیڑا کوئی گناہ کیتا ہے میں تے معصوم ہاں نبی ہاں تے میں کیوں دوزخ تو ڈرا اللہ فرمایا پھر رونا کیوں ہے عرض کیتی یا اللہ مینوں تیری یاد وچ رونا آئی جاندا ہے رونا آئی جاندا ہے اللہ نے فرمایا کہ میرے نبی شعیب پھر روئی جا
عرض کیتی یا اللہ میں تیرا نبیاں تو نہ روئی جا اج پتر روے ماں تسلیاں دیندی ہے ویرانو بہنا چپ کران دیاں نے دنیا داری واسطے یار یارانو چپ کران دے لے عرض کر دے نہیں یا اللہ میں تیرا نبیاں چپ کرا دے اللہ نے فرمایا شعیب روئی جا عرض کیتی یا اللہ وجہ کی ہے اللہ نے فرمایا شعیب جیڑا میری یاد وچ روندا ہے مینوں سونا ہی بڑا لگدا ہے کہ جیڑا میری یاد وچ روندا ہے مینوں سونا ہی بڑا لگدا ہے اللہ نے فرمایا کہ روئی جا بس رونا ہی تے نہیں جے آندا کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ رویا کرو رونا نہ آوے تا رونا لا موئی بنا لیا کرو فرمایا حدیث پاک دا مفہوم ہے کونین دیوالی صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ جدی اکھ وچ مکھی دے پر جتنا بھی اللہ دے خوف دا اترو آ گیا نا اللہ پاک او دی زندگی دے سارے گناہی معاف کر دیندہ جے سارے گناہی معاف کر دیندہ ہے شیخ سعدی رحمت اللہ کی تعالیٰ علی فرما دینے کہ ماں بھی اپنے بچے نو پتر نو اتنی دیر تک دودھ نہیں دیندی جنی دیر تک بچہ روے نا جی تینو بھی او دی رحمت دی لوڑ ہے نا پھر تو بھی کدے کدے انو رو کے وخایا کر کدے کدے رو کے وخایا کر اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے دنے بھی رونا تے رات بھی رونا اللہ دی قدرت دی دلیل پنی نا میں اپنے نبی نو چپ کراواں تے صبر دے ماں تے اللہ نے جبریل نو فرمایا کہ جبریل جا کے میرے یار دے کول اذان پڑھ ہن جبریل آئے نا جدو حضرت آدم علیہ السلام دے کول جبریل نے آ کے آدم علیہ السلام دے کول اذان پڑھی جبریل فرما دینے اشہد ان محمد رسول اللہ جبریل نے جدو حضرت آدم علیہ السلام دے کول آ کے اذان پڑھی اللہ دے نبی حضرت آدم علیہ السلام فرما دینے جدو محمد دا نام میرے کلنا وچ پیا مینوں خیال آیا ہے تیوئی نام میں جنا میں عرش تے لکھیا رب دے نام دے نال پڑھدا رہیا وا اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے عرض کیتی اللہم انی اسألک بحق محمد عرض کیتی یا اللہ تینو محمد دا واسطہ ہے مینوں معافی دے اللہ نے فرمایا کہ آدم سر چک لے معافی مل گئی عرض کیتی یا اللہ ہن معافی کیوں دیتی اللہ نے فرمایا کہ صدقہ محمد دا پایا اجے تائیں اپنی معافی منگی جے کدے محمد دا صدقہ پا کے ساری امت دی معافی منگ دو ساری اولاد دی معافی منگ دو فرمایا صدقہ محمد دا معافی مل جانی یہ تا اپنی معافی مکی اپنی معافی منگی جے کدے وسیلہ محمد دا پاکے ساری اولاد دی معافی منگ دو اللہ فرمایا کہ میں سارے انہوں معاف کر دینا سی سارے انہوں معاف کر دینا سی گرامی قدر حضرات اللہ دے نبی حضرت آدم علیہ السلام نے اجے تا اپنی معافی منگی تے صدقہ محمد دا پایا بولو تے سی وسیلہ محمد دا پایا ہے اجے تا اپنی معافی منگی یہ تے پتہ لگیا جے آدم محمد دا وسیلہ پا کے معافی منگن تے اللہ دیوے معافی تے اساں تے او دے غلام تے او دے امتیاں اساں محمد دا وسیلہ پا کے معافی منگی سانو رب کدوں نہیں دین لگا سانو رب کدوں نہیں دین لگا چلیے پیر باہو دے دربار پہ اچھا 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 ذرا سبحان اللہ اچھا عارفہ دے سلطان نے فرمایا بے بسم اللہ ایسا میں اللہ دا دیوی کہنا بارا نال شفاعتی اے سرور عالم تے چھٹ سی عالم سارا خدوں بے
دی اے درود نبی تے جس دا ایڈ پسارا میں قربانی اے دینا تھی کامل باغو جنہ ملیا نبی سخارا آدم علیہ السلام نے صدقہ محمد دا پایا وسیلہ محمد دا پایا اللہ فرمایا آدم سجدیوں سر چک لے معافی مل گئی آ میری ملت یا نوجوانا اسا سارا پنڈ رل کے علاقے دے تھانے دار دے کول ٹر جائیے او دے کولوں اسا سارا پنڈ رل کے ایک بندہ نہیں چھڑوا سکدے او دی رحمت تو صدقے نہ جائیے جڑا رب کولوں ساری مخلوق نو چھڑوائی لیا رہے آئے او دی رحمت تو صدقے نہ جائیے جڑا رب کولوں ساری مخلوق نو چھڑوائی لیا رہے آئے ساری مخلوق نو چھڑوا کے لے آ رہے آئے گرامی قدر حضرات نال شفاعت سرور عالم چھٹ سی عالم سارا ہو اللہ نے جدو فرشتیاں نو حکم دیتا نا کہ اے فرشتیو آدم نو کرو سجدہ سارے فرشتیاں نو حکم ہو گیا کہ سارے فرشتے سجدے وچ شیطان اکڑ کے کھڑا ہے اللہ نے فرمایا کہ تو نہیں کردہ سجدہ تو کہنے لگا جی انا خیر منہ خلقتنی من ناریوں و خلقتہو من تین کہنے لگا جی میں ایدے نالو چنگا اے مٹی دا بنیا ہے میں اگ دا بنیا تے حضرت بابا فرید الدین گنج شکر رحمت اللہ کی تعالی علی آپ دی روح تڑپی آپ فرماندے نے میں اپنی نو مار کے دویں ہتھی کٹ توجہ ہے نا میں اپنی نو مار کے دوویں ہتھی کٹ کہنے لگا جی میں ایدے نالو چنگا ایک کائنات دے اندر جن نے سب تو پہلے میں آکھی سی نا او شیطان سی شیطان نے آکھا جی انا خیر منہ کہنے لگا جی میں ایدے نالو چنگا تے بابا فرید نے فرمایا کہ میں اپنی نو مار کے دوویں ہتھی کٹ پھر بھرے خزانے فریدہ رب دے دوویں ہتھی لٹ پہلے اپنی میں تے مارنا اپنی میں نو تے ختم کرنا پہلے اپنی میں مار فرمایا کہ پھری رب دے خزانے لب دینے تے پھر دوویں ہتھی لٹ جنہیں شیطان سی جنہیں سب تو پہلا کائنات دے اندر میں آکھی اے تو انہوں یاد ہوئے گا اے اندھی تے طوفان آوے تے اوہی بچے ہوندے نے صبح درخت جیڑے لف جاندے نے تے جھک جاندے ہیں جیڑے جھک جان لف جان اوہی صبح اٹھ کے بکھیا جی تے بچے ہوندے نے تے جیڑے اکڑ کے کھڑے رہن صبح اوہی ٹوٹے ہوندے نے کہنے لگا جی میں ایدے نالو چنگا اللہ نے فرمایا کہ فخرج منہا فإنک رجیم